السلام علیکم دوستو، تسی دیکھ رہے ہو انمول پنجاب ٹی وی چینل تے میں تھوڑا میزبان محمد فیصل جوہیا۔ دوستو سب تو پہلے ساڈے چینل کرو سبسکرائب تے نال ہی بیل آئیکن نو دباؤ تاکہ ساڈی ہر نئی آن والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ دوستو جس طرح کہ تہانوں پتہ ہے انمول چینل تہاڈے واسطے ہر روز انمول جانور لے کے حاضر ہوندا ہے۔ اسی طرح جناب اج اسیں اپنے علاقے تو اپنے پنڈ تو 50 کلومیٹر دور اپنے ویراں واسطے پیور نیلی دیاں مجھاں لے کے آئے ہیں جناب۔ اسی تہانوں دکھاواں گے مجھ، تسی پسند کرے گے۔ بہت شدید بارش ہوئی ہے جناب، موسم بہت خراب ہے۔ اتنی بارش دے وچ اسی اپنے ویراں واسطے اج جڑی مجھ دی ویڈیو لے کے آئے ہیں۔ اسی امید کرنے کہ تہانوں مجھ بہت پسند آئے گی۔ میں اپنے کیمرہ مین نوں کہاں گا کہ تہانوں مجھ دکھاؤن، اس تو بعد گل کراں گے مالک نال کی کہندے نے مجھ دے بارے، کنویں سوئے کنا دودھ کردی ہے، یہ ساریاں گلاں کراں گے مالک نال۔ اس تو پہلے جناب تسی مجھ دیکھو، مجھ دکھاؤ جناب کیمرہ مین صاحب۔ بہت پیاری مجھ جناب، چنگی ویل، سونے کھلے سنگ، سونا سر، پیور نیلی دی جناب، پیور نیلی نشانی جناب، پتلی چمڑی، ٹھیک ہے جناب۔ اے ویکھو اے پیور نیلی دی نشانی ہے جناب۔ میں اپنے کیمرہ مین نوں کہاں گا کہ مجھ تہانوں تسلی نال دکھان، اس تو بعد کراں گے مالک نال گل۔ جناب اے چڈا دیکھو جناب مجھ دا، اے چیزاں جڑیاں تسی دیکھ رہے ہو جڑے وٹ، اے جناب انہیں ہلے بھرنے نے۔ اے پوچھنے آ کنے دن سون چ لیندی ہے، کنویں سوئے جناب۔ اے جڑے تھن نے جناب، مٹھ بھر تھن جناب، سیل مجھ تھنا دے وچ پوریاں ورلاں جناب، بہت پیارے تھن جناب، بہت پیارا چڈا۔ میں اپنے کیمرہ مین نوں کہاں گا تسلی نال تہانوں دکھان۔ اے جناب پیور نیلی دی، اسی اے دریا دے کنڈے دے آ جناب، تسلی نال جناب مجھ دیکھو۔ میں اپنے کیمرہ مین کہاں گا تسلی نال تہانوں چڈا پھر دکھان۔ جناب مٹھ بھر تھن نے تھنا دے وچ گٹھ گٹھ ورلے جناب، بہت پیاری مجھ، بہت پیاری جناب، جنی تعریف کر لو اتنی تھوڑی ہے۔ چیز کوئی بھی ہے جناب، اندر خامیاں بھی ہوندیاں نے تے خوبیاں بھی ہوندیاں نے۔ پتلی چمڑی جناب، اے دیکھو میں تہانوں ایک دفعہ پھر دکھاواں گا، بہت پیاری جناب، اے پیور نیلی دی نشانی ہے، بہت پیاری مجھ جناب۔ لو جناب مجھ تسی دیکھی، ہوں بلاواں گے اندر مالک نوں، انہاں کولوں پوچھاں گے کہ مجھ کنویں سوئے، مجھ گبن کنے دن لیندی ہے، یہ ساری گلاں کرنے مالک نال۔ آؤ جناب، السلام علیکم، کی حال ہے؟ ٹھیک نے جی، اچھا جی، یہ مجھ اپنی کنویں سوئے؟ یہ تیسرا سوا سوئے۔ تیسرا سوا سونا ہے، اچھا جی، تے کنے دن لیندی ہے؟ یہ لے جائے 8-10 ایک دن، 8-10 دن لے جائے گی۔ تے پچھلے سوئے دودھ کنا کر دی؟ پچھلے سوئے 17-18 کلو چل رہے، 17-18 کلو بچے نو چھڈ کے، ٹھیک ہو گیا جی، پکا دودھ اپنی گھر دی مجھ ہے، ٹھیک ہو گیا جی۔ اچھا جی، 17-18 لیٹر بچے نو چھڈ کے جی، ٹھیک ہو گیا جی۔ تے ان کا کنا مل ہے؟ پیار محبت والا، اسی اتنا پند کر کے آئے ہاں، وہ مل کریا جی، جڑے پیسے لینے ڈرایا جی نا اگلے بندے، فائنل ریٹ دس دینا جنہیں آپ ویچنی ہے، ٹھیک ہو گیا، 1 روپیہ نہیں بات گھٹ ہونا، ٹھیک ہو گیا جی۔ 2-40 دی مجھ تاں دے، 2-40 دی، اچھا ہن کوئی ساڈے آیا دا، اسی اتنا پند کر کے آئے، کوئی پیار محبت کوئی ساڈا یاد کرو گے؟ او مجھ کھڑی جویں تیرے دل کردا پیار محبت دی، نہیں تے فائنل پہلے ہی دس دتی یار، ٹھیک ہو، نہیں کچھ تا کریا جی، ایں تے نہ کرو، پیار محبت جڑی تیرے گھر دی سامنے، چلو ٹھیک ہو گیا انشاءاللہ، جوٹی اونی چنگی نال اپنے والے گھر دی پرانی، ٹھیک ہو گیا، ہاں یا دوسری دی بہن وی نال کھڑی ہے، اچھا جی، اے نال 17 18 کلو دودھ کرسی کیوں نہ کرے انشاءاللہ، ٹھیک ہو گیا جی۔ لو جناب، اسی چوندے رہے اپ، تیسرا سوا سونا ہے مجھ نے، پچھلے سوا جناب 17-18 لیٹر دودھ کردی رہی ہے، بچے نو چھڈ کے کہندے نے، تے گھر دی مجھ 2,40,000 روپیہ مل کیتا جناب، تے پیار محبت انشاءاللہ کرن گے ضرور، کہندے نے کران گے۔ 17-18 لیٹر پچھلے سوئے کر دی رہی ہے، تے امید کرنا ہے کہ بدے گی، تے انشاءاللہ 18 لیٹر دی اسی تہانوں دیاں گے گرنٹی۔ 18 لیٹر دودھ 10-12 دن سون چ لیندی ہے۔ اگر ساڈے ویر بھائی نے کسی نے مجھ خریدنی ہے، ڈسکرپشن دے وچ ساڈا نمبر لگیا ہے، اسی نمبر تے ساڈی واٹس ایپ بنی ہے، اگر تسی مجھ خریدنا چاہتے ہو ساڈے نال کرو رابطہ۔ زندگی رہی، تے ملیں گے ایک نئی ویڈیو دے نال، اپنے میزبان فیصل جوہیا نوں دیو اجازت، اللہ حافظ۔